عرض کی اللہ تینو دنیا تے کیڑا چنگا تے سونا لگدا ہے؟ اللہ نے فرمایا نہ میں امیر ویکھدا دے، نہ میں غریب ویکھدا دے، نہ میں آقا ویکھدا دے، نہ میں غلام ویکھدا دے، نہ میں عربی تے اجمی ویکھدا دے، نہ میں گورا تے بگا تے کالا ویکھدا دے۔ عرض کیتی یا اللہ تینو کیڑا چنگا تے سونا لگدا ہے؟ کیا جڑا بڑے حسن والا ہے، جڑا بڑا سونا ہے، یا اللہ کیا تینو او چنگا لگدا ہے؟ اللہ نے فرمایا مینو حسن والا چنگا نہیں لگدا۔ اللہ نے فرمایا مکہ دے ایک محلے جاتی مار کے ویکھ، رنگ دا بھی بڑا سونا ہے، ذات دا بھی چودھری ہے، 8 کلو سونے دا مالک ہے، لیکن اللہ نے فرمایا مینو سونا نہیں لگدا۔ فرمایا تبت یدا ابی لہب وتب۔ اللہ نے فرمایا ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان، تیرے پیر ٹوٹ جان۔ اللہ فرمایا اینو اپنے گورے رنگ تے مانے، مینو اپنے یار دے رنگ تے مانے۔ اللہ نے فرمایا مینو حسن والا سونا نہیں لگدا۔ عرض کی تھی یا اللہ کون چنگا لگدا ہے؟ فرمایا جن نے میرے یار دا رنگ چڑھایا ہوئے مینو او چنگا لگدا ہے۔ فرمایا مکے دے دوجے محلے جاتی مار کے ویکھو، ذات دا بھی غلام ہے، او دا رنگ بھی کالا ہے، او دے ٹوٹی ہوئی جُتی پان والا ہے، او دا لباس تار تار ہے، او دی حالت دل فگار ہے، چہرے تے گرد و گوار ہے، آواز آئی اے دے نالی پیار ہے، کیونکہ اے دا نا بلال